غوث پاک کو ایک مرید آیا، توجہ ہے میرے وال سارے میں، انہیں عرض کی تھی لاجپال آج روزہ میرے گھر افطار کرے ہو. آپ نے فرمایا جی ٹھیک ہے. دوسرا آگیا انہیں آکھا حضور میں بھی دعوت دینا آیا تھے آج روزہ میرے گھر افطار کرے ہو. فرمایا ٹھیک ہے تواڈے وال بھی آواں گے. وہ تیسرا آگیا انہیں آکھا سرکار آج روزہ میرے وال نہیں کسویرے. آپ نے فرمایا تواڈے وال افطار کریں گے. چوتھا آگیا انہیں آکھا سرکار میں دعوت دینا ہے روزہ میرے گھر افطار کرے ہو. فرمایا تواڈے وال بھی آواں گے. پنجواں چھواں ستواں 70 بندے دعوت دے گئے. غوث پاک نے سارے انہیں فرمایا سارے والی آواں گے. اگلے دن جدو مرید سارے کٹھے ہوئے تھے ایک مرید آکھے میں بڑا خوشبخت ہاں کل حضور غوث پاک نے نا روزہ میرے وال افطار کیتا. دوسرا آکھے نہیں کل تو میرے وال سن. وہ تیجا بول کے کہنے لگا راتی تے میرے وال آئے سن. چوتھا آکھے میرے وال. پنجواں آکھے میرے وال. چھواں آکھے میرے وال. وہ 70 بندے اٹھ کے کھڑے ہو گئے. انہاں کہا راتی غوث پاک نے میرے گھر روزہ افطار کیتا ہے. وہ لڑائی جھگڑے دا ماحول بن گیا. ویکھو راتی تے غوث پاک میرے گھر سن. ادھر غوث پاک آگے سنیا نا جدوں تے آپ نے فرمایا جھگڑا نہ کرو. او درخت وال ویکھو. لوگاں درخت وال ویکھیا تے درخت دے ہر پتے دے وچ غوث پاک میں نظر آندے سن. غوث پاک دے ابو جان حضرت موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ. کوئی نہیں گل خیر ہے. غوث پاک دے ابو جان بڑے متقی تے بڑے پرہیزگار دن نو روزہ رکھ دینے تے نالے جنگ کر دینے تے رات مسلح تے گزار دینے. ہون میں تھوڑا جانا توڑے ضمیر نو میں جنجھوڑنا ہے ذرا تیاری کر لو کیونکہ اس نے سبحان اللہ کہہ کے تے لنگر کھا کے تے نہیں نہ جانا کچھ لے کے بھی جانا اپنی زندگیاں نو درست کرنا واسطے. میں اپنی ملت دے نوجواناں نو ماما بہنہ بیٹیاں نو کو پیغام بھی تے دے کے جانا. غوث پاک دے ابو جان دن نو روزہ رکھ کے جنگ کر دے سن تے رات نو قیام کر دے سن مسلطی کے واسطے. آپ نو کیا جاندہ سی جنگی دوست یعنی جنگ نہ پیار کرنا جہاد نہ پیار کرنا. مغرب دے نماز دا وقت قریب آگیا تے افطاری دا ویلا تے آپ نہر دے کنارے دریا دے کنارے جا رہے تے کھامن واسطے نہ روزے دی افطاری واسطے کوئی چیز نہیں. ادھر افطاری دا ویلا آیا تے ادھر ایک پانی چ سیب رڑدا آ رہا. اللہ دے ولی نے سید زادے نے سیب پکڑیا تے کھا لیا. روزہ افطار کیتا تے نماز پڑھنی شروع کیتی نا مغرب دی تے خیال پہ آوے کہ تو سیب تے بگانا کھا لیا تے جدہ سیب سی او مالک کو پوچھ کے کھا دے. انہوں میری گل سمجھ نہیں ہونی جڑا مسجد چو جتی دوسری پا کے جاندہ ہے. نا انہوں نے میری گل سمجھ آنی. میں اس بندے نہ گل کر لگا جڑا غوث پاک دا سچا مرید ہے. ایک سیب کھاتا بیگانا تے اپنے ضمیر دی اندروں آواز آئی بیگانا سیب کھاتا ہی تے سائیاں نو پوچھ کے کھاتا ہی. اتھے لکھاں کروڑاں ارباں دے صاحب نہ کھا گئے. اے حسن والی نہیں، اے رون والی گلی. اے رون والی گلی. جڑا محفل جو موبائل چوری کر کے لے جاوے جتی بگانی مسیح تو پا کے چلا جائے مسجد پکھے اتار کے لے جاوے ادھا ضمیر مردہ ہو گیا کہ اندروں ہو کے نہیں اٹھ رہی. انہوں لگ دے نہیں کہ میں گناہ کر رہا. ایک سیب کھاتا بگانا تے فکر لگی کہ مال بگانا کھا بیٹھا. ہائی صاحب پل سے راہ دے 7 مرحلے نے. کتنے اوہ نکیو اے چھوٹے بچے چپ کراؤ جاؤ. اے وائٹ کپڑے والا جڑا ان چپ کرا لو میرے بانی. بیٹا ادھر دیکھ ان تیری آواز نہ ٹھیک ہے نہیں کہ تو اتھے آ جا میں اتھے آ جا. ٹھیک ہے بسم اللہ. پل سے راہ دے 7 مرحلے نے. نمازی بھی گزر جان گے، حاجی بھی گزر جان گے، سخی بھی گزر جان گے، متقی بھی گزر جان گے، پرہیزگار بھی گزر جان گے، سارے گزر جان گے. پر او جڑا آخری مرحلہ ہوئے گا نا 7واں او حقوق العباد دا مرحلہ ہے. بندیاں دے حق دا. اتھے بڑے بڑے نمازی پھس جانے، حاجی پھس جانے، روزہ دار تے سخی اتھے جا کے پھس جانے کیونکہ انہوں نے اللہ دے حق تے پورے کیتے پر بندیاں دے حق چے ڈنڈی مار گئے. ایک
بادشاہ سی عبد الرحمن ثالث اپنے لشکر دے نال کدھر گزریا تے جنگل وچ رات نو قیام کیتا تے او دے لشکر نے فوجیاں دیکھیا کہ گائے پہ چربی انہاں گائے پکڑ کے ذبح کیتی گوشت بنایا کباب بنائے تے رات نو سارے لشکر نے او کباب کھا لے اس جنگل دے قریب ایک مائی وڈیری سی گاؤں دے اندر کہ او بیوہ مائی تھی ایک گائے اس مائی دی سی کسے جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر جنگل چ آیا انہاں تیری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لے مائی ساری رات روندیاں گزاری تے صبح اٹھ کے نا مائی تے جنگل وا ٹری تے ادھر بادشاہ بھی لشکر لے کے جنگل چ ٹر پیا رستے چ ایک نہر دا پل آیا تے مائی اس پل تے کھڑی ہوگی کہ لشکر ایتھوں گزرنا ہے جدوں لشکر گزریا نا تے بادشاہ دی سواری آئی تے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے مائی کہنے لگی بادشاہ ذرا سواری تو زمین تے اترنا تے پل تے بادشاہ کھڑا ہو گیا تے مائی کہنے لگی او سامنے پنڈ دی مائیاں میں بیوہ عورت میرے کول ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے میں گزارے کر دی سا رات تیرے لشکر تے فوجیاں میری گائے ذبح کر کے کھا لئیے اس گائے دا حساب اس پلتے دینا ہی کہ اس پلتے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی بادشاہ نے ہاتھ مائی دے سامنے جوڑے تے انہیں آکھیا مائی اتھے حساب نہیں دیتا جانا بادشاہ نے 72 یا 70 گائیاں دے کے تے مائی راضی کر لئی تو سابی جے کسے دا کوئی حساب کتاب دینے نا تے آ دنیا دے پل تے دے کے جائے جے پل سے رات تے بڑا اوکھا ہو جانا جے او 500 سال دا سفر ہے تے بال نالو باریک تے تلوار نال تیز پل اتھے بڑے بڑے کٹ کے نیچے دوزخ چڑھ جانا اتھے بڑیاں بڑیاں پھنس جانا اج تے مالے مفت دلے بے رحم رام رام جپنا تے پرایا مال اپنا اے نہیں چلنا معذرت اے نہیں چلنا یقین کرے آج کے بگانا مال کھا کے کسی قریب دا مال کھا کے تے تو آنکھیں میں پل سے رات بھی گزر جاما تے قیامت میں جنت بھی چلا جاما ایک خطہ نہیں چلنا اے نہیں چلنا تسی ریڑی تے کھلوں دے ہو نا 2 کلو سیب لینے ہون یا کیلے دا درجن لینے ہون تے 5-7 تسی چک جاندے ہے نا تے تسی سمجھ دے گناہ بھی کوئی نہیں میں اگلے نو دا لگا لیا اے دا نہیں لگایا اے تو اپنے آپ نو لگا لیا لگایا تو اپنے آپ نو کتنے نہ کتنے تینوں دے قیمت تو ضرور دینا پاؤ گرامی قدر حضرات غوث پاک دے ابو جی نے ایک سیب کھاتا صرف ایک سیب تے اندروں آواز آگئی بیگانہ مال کھا بیٹھا ہے تے مال کا کلو پوچھ کے نہیں کھاتا خیال آیا جدھر پانی آ رہا سی سیب بھی ادھروں آ رہا تے دیکھا کتوں آیا آپ پانی دے مخالف سمت تے ٹورے دور گئے تے ویکھے کہ سیبان دا باغ اس سیبان دے باغ دیکھ درخت دیکھتا ہے نہیں دیر دے بیچ پہ لٹک دی تے خیال ہے ضرور اس درخت نالو سیب ڈگ گیا تے پانی چ روڑ دا گیا تے میں کھا لیا پتہ کیتا اس باغ دا مالک کون ہے تے باغ دا مالک کون ہے اوہ غوث باغ دے نانا جی حضرت عبداللہ سومی جا کے داتے بابے دے سامنے بیٹھ گئے اے بھی سید او بھی سید او بھی ولی تے او بھی ولی بابا جی نے بیکھیا کہ نوجوان دے متھے چ ولایت دا نور ہے تے سادات دا سید ہون دا نور ہے نبی دا نور دے متھے چ چمکدا ہے پہچان گئے ایک دوسرے نو پر راز افشانے کیتا نوجوان نو پوچھا بیٹا کدھر آئیو آکھیا بابا جی تواڈے باغ دا ایک سیب رڑدا پانی چ ٹر گیا تے میں بغیر پوچھیا کھا بیٹھا تے سیب دی معافی لینا آیا بابا جی نو خیال آیا اس دور چ ایڈا پاکیزہ نوجوان او جڑا ایک سیب دی معافی لینا آ گیا تے ہووے نہ تے کدھر ضائع نہ ہو جائے نوجوان ہووے نہ تے نو کوڑ ہی نہ رکھ لما آپ فرما لگے پتر بگانے سیب کھائیے تے معافیاں ڈی جلدی نہیں ملدیاں آکھیا بابا جی معافی کیویں ملے گی فرمایا پتر انج کر 7 سال میرے باغ دی ہن گوڑی کر جڑے باغ دا سیب کھادا ہی 7 سال بعد دیکھاں گے معافی دینی کہ نہیں دینی 7 سال گوڑی کیتی باغ دی اور نالے اپنے اپنے ضمیر چ ویکھی جاؤ نالے گل سنی جاؤ 7 سال باغ دی گوڑی کیتی نا تے 7 سال بعد آ کے پھر بابا جی نو عرض کیتی بابا جی ہن معافی ہے فرمایا پتر اجے معافی کوئی نہیں اجے ہور گوڑی کرو نوجوان گوڑی کردا رہیا کئی سال گزر کے ایک دن بابا جی نے آپ ہی بلا لیا
فرمایا 10 پتراں نے تیرا کیرا درد کی دی بابا جی سیم دی معافی دے دیو فرمایا معافی دے مانگا ایک میری شرط ہے عرض کی دی لاج پالا ساریا شرطاں قبول نے فرمایا میری ایک بیٹی ہے اکھاں دی نبی نہیں ہے کنا دی ڈوری ہے زبان دی گونگی ہے ہتھاں دی لولی پیراں دی لنگڑی ہے جے میری اس بیٹی نال شادی کرنا میں نصیر دی معافی دے دیواں گا عرض کی دی لاج پالا مینوں قبول ہے نوجوانوں نکاح پر دیتا گیا غوث پاک دی ابا جان رات نو کمرے چ گئے کہ ویکھیا اندر ایک بڑی خوبصورت نوجوان کچی دلہن بن کے بیٹھی ہے دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے بیوی میری تے نہیں اے تے بڑی خوبصورت نوجوان ہے او تے مزور بھی کوئی نہیں فرمایا بیٹا جا اندر ہوئی تیری بیوی ہے نے اس سوال سے آکھا سی میری بیٹی نبی نہیں ہے کیونکہ میری بیٹی نے ساری زندگی کدے گناہ ویکھے آئی نہیں اور کنا دی سوال سے ڈری ہے انہیں کدے کنا دے نال گانے نہیں سنے اس سوال سے گناہ دی وجہ تو کنا دی بھی ڈری کیونکہ انہیں گناہ کدے سنے ہی نہیں فرمایا زبان بھی گونگی ہے کیونکہ انہیں زبان کدے گالا نہیں کڑیاں انہیں کدے گانے نہیں گائے انہیں زبان کدے گناہ کیتے ہی نہیں ہتھانال کدے گناہ نہیں کیتے پیرانال کدے گناہ نہیں کیتے فرمایا جا پترا ہوئی تیری بیوی ہے نوجوانوں شہین بلاد چیون والے ہو پتہ لگیا جدو باپ انج دائیو بے ماں انج دیو بے اولاد غوث پاک جم دی 29 روزے ہو گئے بغداد دے اندر تے جس دن چاند چڑھنا سی نا عید دا تے پتہ لگیا بدل آسمان تے چھاگے نے پتہ نہیں کہ صبح 3 روزہ ہے کہ عید بغداد دے لوگاں نو فکر پہ گئی کہ بدل ہو گئے پتہ نہیں صبح عید کرنی ہے کہ 3 روزہ رکھنا ہے لوگ کہنے لگے او جڑا سیدان دا گھر ہے نا سنے انہاں دے گھر بچہ پیدا ہویا ہے رمضان شریف دے مہینے چ صبح ماں دا دودھ پیندا تے شام نو پیندا سارا دن روزہ رکھدا ہے صبح پتہ کر لیا جے بچے ماں دا دودھ پی لیا تے عید نہ پیتا تے روزہ ہے اچھا بولیا جو سبحان اللہ میرے نبی نے آؤندے ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤندے ہیں روزہ رکھیا نبی پاک نے آؤندے ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤندے ہیں روزہ رکھیا گرامی قدر حضرات غوث پاک دی تربیت ماں کر رہی ماں تے باپ انج دے پالن والے ہون نا پھر تربیت ماں نے کیسی کی تھی ایک دن کول بٹھا کے فرمایا تو یتیم ہو گئے ہیں ایک گل ماں دی یاد رکھیں جی امی فرما پتر مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولے اتھے سبحان اللہ کہہ نہیں سی حاجی صاحب آج ماما تے باپ پتہ کہ جدی تربیت بچے دی کر دیا پتر تینوں کوئی گال کڑے نا تے تو دا سیر پھاڑ کے آ جانا اسی کو یہ نہ کلو لے کے کھانے ہو اس طرح ہی پتر اسی نہ کلو کیوں ڈر کے رہی ہے جتے سے کسی نے پتھر مارے تو اٹ مارنی ہے پتر سیر پھاڑ کے آ جانا ہے کئی بیلی پتہ کی کہندنے اسی چنگے نال چنگے ہاں تے پیڑے نال پیڑے ہاں ایک کوئی صفت پہ نہیں چنگے نال تے سارے ہی چنگے ہوں گے چنگا تے ہوں گا جڑا کسے پیڑے نال بھی چنگا ہوگا کئی بیلی پتہ کی کہندے نے میرے کو پیڑی گل نہیں جی برداشت ہوں دی میں نہیں کدے برداشت کی ایک کوئی صفت تے نہیں چنگی گل برداشت نہیں کری دی چنگی گل تسلیم کری دی برداشت کری دی پیڑی گل برداشت ہوندی ہوئے جڑی برداشت نہ ہون والی ہوئے کری دی انہوں برداشت تے جے تیرے چھ برداشت کوئی نہیں دکھیا جے انسان اپنی برداشت نال بڑا ہوندے گاما پہلوان بہت بڑا پہلوان رستم ہند گزرے آئے ادھر نہ ڈردہ کو کشتی نہیں کردہ ہڈیاں پسلیاں توڑ دیتا سی تے کسائی دی دکان تے گوشت لین گیا تے کسائی نہ گرما گرمی ہوگی تے کسائی نو جڑا بٹا ہوندہ نا گوشت تولن والا لوئے دا باٹ جنو کہندن وہ پکڑ کے تے گامے دے سر چ مارے گامے دا سر پھاٹ گیا گاما چپ کر کے ٹر پیا کسے مینا مار کے آکھا تو گاما پہلوان ہے انہیں تیرا سر پھاٹ دیتا تو انہوں اکھے کچھ نہیں انہیں آکھا میں اپنے زور نال گاما نہیں میں اپنی برداشت دی وجہ تو گاما
میرے نبی نے فرمایا پہلوان او نہیں ہوندا جڑا اگلے نو ڈھا لوے، فرمایا پہلوان او ہوندا جڑا غصے دی حالت وچ اپنے آپ نو ڈھا لوے۔ انسان اپنی برداشت نہ بڑا ہوندا ہے۔ یہ دیتے میں مکمل موضوع جمعہ دیتا برداشت کنو کہندے لیں، وہ سن لیا جی پھر انشاءاللہ تربیت ہو جائے گی۔ او وڑ واپس چلیے، ماں نے پتر نو کول بٹھایا تے غوث پاک نو فرما دیا نے غوث پاک میں نے فرما دیا عبدالقادر بیٹا مرنو مر جائیں کدے جھوٹ نہ بولو۔ غوث پاک 40 سال کنے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے، 15 سال ہر رات ایک قرآن ایک پیر تے کھلو کے پڑھے ہے۔ پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا تسی غوث پاک کیویں بنے ہو تے آپ نے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا، 15 سالاں دی راتاں دے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا۔ جدو پوچھیا گیا مقام کتھوں لے جے، فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی، میں نہیں بولیا، رب نے ابن غوث پاک بنایا۔ گل ماں دی سی، ماں دی گل پچھے تربیت ماں دی سی۔ یاد رکھے اجے اگلا مہینہ آ رہا نا ذوالحج دا تے قربانی کرو گے نا، او ماں نے تربیت کی سی نا اسماعیل دی کہ باپ نے حلق تے چھری پھیر دیتی ہے پر پتر بولے آئی نہیں، کیونکہ امی نے سمجھا کہ پتر بھیجا سے پترہ جب ماں دی لاج رکھی کے آئیں ابو دے سامنے بول پیوں تے ماں دے پلے کچھ نہیں رہنا، میریاں تربیتاں دی لاج رکھی ابو چھری بھی پھیر دیتے ابو دے سامنے بولی نا، پتہ لگیا پچھے تربیت ماں دی سی، تربیتاں ماما کر دیا۔ غوث پاک تو لے کے بابا فرید تک تے بابا فرید تو لے کے پیر مہر علی شاہ تک تے پیر مہر علی شاہ تو لے کے آج دے دور تے ولی تک سارے دی زندگی پڑھ کے بیکھ لو، پچھے تربیت ماں دی، پچھے تربیت ماں دی۔ آپ درست ہو جو اپنی اولاد دی تربیت کرنی ہے تے اپنی اولاد نو دیندار بناؤ، نبی پاک دا غلام بناؤ۔ یاد رکھے اولاد دی تربیت دے حوالے نے کوئی جملہ میں اکثر عرض کرنا تے تو انہوں بھی سنا دے ماں، یہ اپنی اولاد نو اپنا فرما بردار بناؤ گے نا تے جاؤ پھر اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھا لو، چاند باغ وچ پڑھا لو، بلوم فیلڈ ہال وچ پڑھا لو، او لیول تے اے لیول جو تہاڈا دل کردا پی ایچ ڈی کروا لو۔ اپنی اولاد نو جب تک تسی اپنا فرما بردار بناؤ گے نا وہ نہیں بنے گی، اولاد فرما بردار نہیں بنے گی۔ اولاد فرما بردگار کرنی ہے تے ایک کوئی کلی آجے اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی۔ اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دو۔ نوجوانوں ماں نے آکھیا وے پترا جھوٹ نہ بولی، غوث پاک جد بچپن چ یتیم ہو گئے، ایک دن ماں نے آکھیا جا وے عبدالقادر پترا جا کے اپنے کھیتاں دے کھیتی باڑی کر، آپ اپنا بیل لے کے جڑے ویلے ہل چلان واسطے کھیتاں ول جا رہے تے رستے دے اندر بیل بول پیا، او ٹگا بول پیا، او جانور بول پیا تے غوث پاک نو کہن لگا عبدالقادر تو کوئی اتنا کمالی دنیا پہ آیا ہے؟ آپ نے فرمایا میں کتنا کمالی آیا ہوں، کہن لگا نبی دا دوترا ہے، جا جا کے نبی دے بھی دیا خدمتاں کر۔ غوث پاک کھیتاں والے نہیں گئے، مڑ واپس سے آ گئے، آ کے امی دے سامنے ہاتھ جوڑ لیں، عرض کی تھی امی جی میں کھیتاں جو بائی بیجی کر نہیں آیا، میں کھیتی باڑی کر نہیں آیا، میں نبی دے دین دا پہرے دار بن کے آیا۔ نوجوانوں غوث پاک نو کسے نے پوچھیا تو انو کدوں پتہ لگا میں ولی ہاں؟ فرمایا میں بچپن گلیاں چ ٹردا سا، میرے اگے اگے کے فرشتہ ٹردا سی کہ لوگاں نو کہندا سی ہٹ جاؤ فقط دا ولی آ گیا۔ اللہ گرامی قدر حضرات، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بچپن سے یتیم ہو گئے۔ آپ دی امی نے اٹھایا تے نان کے لے گئی تے آپ دے نانا جی حضرت عبداللہ سومی بہت بڑے اللہ دے ولی سن، مستجاب الدعوات ولی، جیڑی دعا کر دے رب وہی قبول کر لیندے۔ غوث پاک نو جا کے نا تے ماں نے نانے دی گودی چ رکھیا تے عرض کر دیا میرا پتر یتیم ہو گیا ہے، نالے نو پالو تے نالے دی تربیت کرو۔ غوث پاک دے نانا جی نے پتر نو گود چ رکھیا، ہن غوث پاک اپنے نانا جی دے ویڑے چ پہ پل دے، اپنے نانا جی دے حجرے چ پہ پل دے، نانا جی دے آستانے تے پہ پل دے۔ نانا جان اپنے وقت دے بہت بڑے کتب تے ابدال سن،
بہت بڑے ولی سن آپ ایک دن بچیاں چکھیرے نانے دے آستانے دے باہر اچانک آپ نے دیکھیا کہ ایک عورت گودے جو بچہ اٹھا کے لے کے آئی جب تھوڑی دیر اندر گئی تے مائی روندی باہر آئی غوث پاک نے مائی نو روندا باہر نکلدا ویکھیا تے قریب دوڑ کے جا کے کہنے لگے ماں جی اے مائی صاحبہ میں ویکھیا اس بابے کو لوگ روندے آوندے نے تے ہسدے جاندے نے تے تسی روندی آئی تو روندی جا رہی ہو وجہ کی ہے بھائی اپنے پتر پر اشارہ کر کے کہنے لگی میرا پتر بیمار ہو گیا مینوں کسی نے دسیا بابے کو لے جا بابا دعا کرے اللہ قبول کر لیندا ہے میں بابے کو پتر واسطے دعا کروانے آئی سا بابے نو میں آ کے عرض کی تھی بابا میرا پتر بیمار ہو گیا بھی شفا واسطے دعا کر دے بابے نے آسمان وال ویکھیا تے ویکھ کے کہنے لگا بیٹی پتر نو لے جاؤ آسمان تے لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں اینا بابے نے آکھیا بچے نے تڑپ کے جان قربان کر دی تھی کہنے لگی میرا پتر مر گیا کہنے لگی وے بچیا کی دساں اس بابے کو لوگ جھولیاں خالی لے کے آندے نے بھر کے جاندے نے میں تے بھری لٹا چلی میری گودی اجڑ گئی ہے میں چیخا مار کے رونے لگے پئی غوث پاک رضی اللہ تعالیٰ نے ایک باری آسمان وال ویکھیا فرمان لگے بی بی نانا اے میں بابے دیاں گلاں نہ کر او ویکھ تیرا پتر پیا کھیڑ جا جڑے میں نے بچے دے کپڑے چہرے تو کپڑا ہٹایا نیچے بچہ پیا کھیل جائے بی بی دوڑ کے بابے دے حجرے دے اندر گئی کہنے لگی بے بابا تو دیا کیسی بچہ مر گیا ہے آبے میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی نے نگاہ اٹھائی لوہے محفوظ والے دیکھیا تھے بچے دی عمر بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی دس میرے حجرے جو نکل کے کی کیتا کہنے لگی کچھ نہیں کیتا ایک نکا جا بچہ ملے آؤ انہیں بس نہ یکھیا بی بی جا کے بابے نو کہہ دے یہ اوتھے زندگی لکھی ہوتی تیرے کھلکی لانے ہونا نوجوانوں غوث پاک دے نانا جی سمجھ گئے یہ تے میرے دوترے دا کمال ہے اپنی چھڑی پکڑ کے باہر نکلے لالے غوث پاک نو فرمان لگے عبدالقادر ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک اگے کے دوڑ دینے نانا جی پیچھے دوڑ دینے فرمان دے لوگوں نانے کلو بچایا جائے نانے کلو بچایا جائے غوث پاک دوڑ دے قبرستان دے اندر چلے گئے فرمان دے او قبرہ والے نانے کو بچایا دے قبرہ جو مردے باہر نکل کے غوث پاک نو گھیرا پا لے آؤ نانے نے جدو دوترے دی شان ویکھی چھڑی سوڑ کے فرمان لگے ادھر نانے دے سینے لگی جا نہ کوئی مارم تے نہیں سائے آیا نہ تے سمجھاؤ نہیں آیا سا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی نبی کریم کے دن ممبر تے بیٹھے تھے ایک پینڈو نہ اٹھ کے کھڑا ہو گیا حضور جمعہ پڑھا رہے خطبہ دے رہے تے کہ اپنے سر جو ہاتھ مار کے کہندہ کملی والیا اسی مارے گئے میرے نبی فرمایا کیوں کی ہویا بھائی کیوں مارے گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی کئی مہینے گزر گئے تے جانور بکھے مار چلے تے یا رسول اللہ کوئی بھی کھانوں نہیں مل رہا لوگ بچے بھی بکھان دے نال مار رہے جانور مار رہے یا رسول اللہ 1 سالی ہو گئی تے میرے نبی فرمایا تے میرے کل کی لینا ہو عرض کرتے ہیں یا رسول اللہ دعا کرو بارش آ جائے اچھا پڑھے لکھے شیخ پورے دے شاہین ولاد میں چاؤن والے منو سچی دسو او جنہ دے جانور تے بچے پکھنل پہ مار دے سن اونا دعا نہیں کیتی ہونی دعا تے اونا بھی کیتی ہوئے گی پر نبی کل کیوں آئے اس واسطے ہے کہ ساڑی مننے نہ مننے پر سونے تیری تے مننے ہی مننے عرض کی تھی یا رسول اللہ بارش دی دعا کرو اے میرے والے کو شیخ پورے والے میرے نبی ہاتھ مبارک اٹھا کے نا حضور فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ دعا کریے اے ہاتھ اٹھائے تھے حضرت انس بن مالک بیٹھے آپ فرما دینے جے نبی پاک ہاتھ اٹھا رہے تھے میں جلدی نہ آسمان وال ویکھیا کدھر کوئی بدل دا ٹکڑا نہیں تے آپ فرمان دے رب کعبہ دی قسم ہے جی انج کر کے نبی ہاتھ چکے تے میں ویکھیا تے او مدینے دی پہاڑیاں چنا کالیاں بدلیاں مدینے ول ٹر پئیاں بدلیاں مدینے ول ٹر پئیاں او بدلاں دی ٹکڑے ٹر پے مدینہ طیبہ ول ٹر پے اجے میرے نبی ہاتھ ہی اٹھائے نے حضرت انس فرما دے میں بیٹھا اجتماع میں ویکھیا نبی پاک نے دعا کر کے انج کر کے جدو ہاتھ اپنے چہرے انور تے پھیرے نا تے آپ فرما دے رب کعبہ دی قسم میں ویکھیا تے سارے مدینے دی فضا تے کالے بدل چھا گئے آپ فرما دے چھم
छम बारिश शुरू हो गई अजे नबी पाक मिंबर ते बैठे सन ते इन्नी बारिश हुई कि मस्जिद नबी दी छत पे चोवे ते बारिश दे पानी दे कतरे मेरे नबी दी दाढ़ी मुबारक ते पे डिगदे ने पर अगली गल सुन के ना ते सुनिया दा ते कलेजा ही ठर जाना है। यकीन करिया जे जुमे दा सारा दिन बारिश हुई, अगली रात बारिश, हफ्ते दा दिन बारिश, इतवार दा दिन बारिश, सोमवार दा दिन बारिश, मंगल दा दिन बारिश, बुध दा दिन बारिश, जुमा रात दी रात दे दिन बारिश। अगला जुमा आ गया, नबी पाक मिंबर ते बैठे, ओ ही पिंड उठ के खलो गया ते सिर च हाथ मार के कहंदा कमली वाले असी मारे गए। औलाद वाली ने फरमाया कहते पिछले जुमे भी आखी सी मेरे नबी ने फरमाया पिंडुआ हुन की आया, हाथ जोड़ के कहने लगा कमली वालिया बारिश बंद करा दे, अगे भूखे मर चले सा हुन डुब डुब मर चले। चोर आ गया, गौस पाक नफल पे पढ़ दे। हुन तुसी सोचोगे गौस पाक ते फकीर जे बंदे सन उन्हां दे घर चोर की लेना है, पर याद रखियो गौस पाक जेड़ी पगड़ी पहनदे सन ना, सिर्फ पगड़ी ओ 70,000 दिरहम दी सी। आज ते मौलवी चंगा सूट पा ले, मोटरसाइकिल ला ले ते कई बेली मोहल्ले दे पता की कहंदे ने ए मौलवी साडे महल्ले आके फिट गया। पर याद रखियो अपने उलमा नूं इतना नवाजिया करो कि चौधरी दी कोठी वेख के मौलवी दा दिल ना करे कदे मैं भी चौधरी हुंदा, ओ मौलवी दी कोठी वेख के चौधरी दा दिल करे कदे मैं भी मौलवी हुंदा। फिर ओ अपने पुत्र नूं मौलवी बनावे, आखे मेरा पुत्र आलिम दीन बने। हारून रशीद बादशाह बगदाद दी जामे मस्जिद चों जुमे दी नमाज पढ़ के निकलिया ते ओदे नाल ओदे दो शहजादे मामून ते अमीन ओदे दोवें शहजादे नाल चल रहे ते अगे अगे बच्चों दे उस्ताद जा रहे। उस्ताद इमाम कुसाई रहमतुल्लाह अलैह जेडे बच्चों नूं पढ़ांदे सन ओ जुत्ती पे पांदे ने ते बादशाह दे पुत्रां दौड़ के जाके ते जुत्ती पकड़न दी कोशिश कीती कि मैं उस्तादां दी जुत्ती पकड़ा। एक जुत्ती दा पैर एक शहजादे दे हाथ च ते दूसरा दूसरे शहजादे दे हाथ च आ गया। दुआं ने उस्तादां दे पैर चुक के ते जुत्ती च पहनाए ते हारून रशीद कहंदा मैं खलो के पिया सोचा बादशाह मैं वां कि असल बादशाह ते ए वे ना जिदी जुत्ती नु हाथ लानो शहजादे पे तरसदे ने। तो चौधरी दा भी दिल करे कदे मेरा भी पुत्र आलिम दीन होवे, लोग मेरा इंज एहतराम करन, अपने उलमा नु इंज नवाजो। पर गल बिखर जाएगी, मुड़ वापस आवां। ओ चोर आया ना गौस पाक दे, ओदा ख्याल सी पगड़ी चुक के ले जावां, पगड़ी बेच देवांगा, मेरियां नस्लां बैठ के खावण गियां। ओ चार पैदे नीचे छुप गया, ओदा ख्याल सी बाबा सोवे ते मैं जावां ते बाबा किथे सोवे। बाबे नूं 40 साल दियां रातां गुजर गईयां जागदे। बाबे ने मालिक नाल लव लगाई, बाबा जी नफल पढ़ी जा रहे पढ़ी जा रहे पढ़ी जा रहे। हुण चोर सोची पै गया बाबा ते नहीं सौंदा, अद्धी रातों रात ढली तो ख्याल है बाबा ते नफल पे पढ़दा ते मैं ते जावां। ओहने पगड़ी चुकी टुर पिया, दरवाजे कोल गया ते अखां नबीना हो गईयां, नजर ही कुछ ना आवे। वापस आवे ते ठीक हो जाए, दरवाजे वाल जावे ते नबीना हो जाए, ना जान जोगा ना रहन जोगा। चार पाई दे नीचे छुप कर रोई जावे, जा सकदा नहीं, किथे फस गया, अज किथे आ गया। हुण जान जोगा रहा ना। तहज्जुद दी नमाज दा वेला होया ना, अचानक गौस पाक दा दरवाजा खड़किया। आपने पूछा कौन? बाहरों आवाज आई हजरत खिजर अलैहि सलाम आया। आपने फरमाया किधर आए हो? सरकार फलां इलाके दा कुतब फौत हो गया, कुतब लेना आया, कुतब दियो। हुण तुसीं पुछोगे कुतब की हुंदा? जेड़ियां माई चक्की चलांदे सन ना, ओ चक्की दे दो पत्थर दे पार्ट होंदे सन, विच एक लकड़ी दी किल्ली, ओ लकड़ी दी किल्ली नु कुतब कहंदे ने। अगर कुतब नु खेड़ लिए तो चक्की चलदी नहीं, चल सकदी नहीं। वलियां च कुतब उस वली नु किया जांदा जेड़ा चक्की दे कुतब दी तरह पूरे इलाके दा निजाम चलावे। असी समझदे एमएनए एमपीए चेयरमैन साहब नाजिम साहब काउंसलर साहब साडे इलाके दा डीपीओ डीसीओ निजाम चला रहे हैं, ये भी हकीकत है। मगर असल हकीकत हर इलाके दा निजाम चलाना उस इलाके दे कुतब दी ड्यूटी होंदी है। कुतब की है, कुतब की है, कुतब की है। और आसान बस एक ही गल करके ते फिर आगे चलिए जल्दी जल्दी। हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया कोल बंदा आया ते आके मुरीद कहने लगा ए दिल्ली शहर दा निजाम बड़ा ढिला चलदा है। फरमाया दिल्ली दा कुतब बड़ा ढिला है। हजूर केड़ा है? फरमाया दिल्ली गेट ते खरबूजे पे बेचदे हो, दिल्ली दा कुतब है। मुरीद आके कह लगा बाबा जी खरबूजा चकते कराओ। आपने एक चक किया, थोड़ा जा खा के सट के कह लगा फिक्का होर चक कराओ। बाबा जी दूसरा दिता, वो भी सट के कह लगा होर चक कराओ। तीसरा, सारी दुकान ही चक कर गया, बाबा जी बोले ही नहीं।
بندہ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا چیک کر کے ہیں بندہ ڈھلا ہی ہے. چند دن بعد آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا ہے, جڑا نواں کتب آیا بڑا جلالی تے سخت ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دئی, او دلی دا کتب ہے. وہ جا کے مرید کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, کہندا ہور چیک کراؤ. تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھو. تو ہر علاقے دا کتب علیحدہ ہوندا ہے, اودی ڈیوٹی علیحدہ ہوندی ہے. وہ حضرت خضر علیہ السلام آئے تھے. حضرت چونکہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے انہاں خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے. غوث پاک کول خضر آئے تے آ کے کہنے لگے ہائے ہائے میں کیڑا کیڑا رنگ دیواں. اے سیال شریف دا دورہ حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ بیٹھے تے آپ دا مرید بیٹھا تے آپ دے مرید اج ماں نے 40 دینار ایتھے آستین وچ سی کے نا تے فرمایا جا پتر جا کے نانے دا دین پڑھ. یاد ہے پھر راہ وچ ڈاکواں لٹ لیا تے قافلہ لٹ کے تے ایک ڈاکو آیا آپ دے کول تے ویکھ کے تے حسن تے ہے سی نا جڑا حسنی حسینی سید ہوئے کنا کو سونا ہوئے گا. او ڈاکو آ کے قریب تے کہنے لگا بچیا تیرے کول کی ہے؟ فرمایا 40 دینار. انہیں آکھیا بچہ جو ہے 40 دینار کتے ٹر گیا. دوسرا آیا انہیں پوچھا تیرے کول کی ہے؟ 40 دینار. جڑا ڈاکواں دا سردار سی او دا نام سی احمد بدوی. انہیں جدو سارا قافلہ لٹ لیا تے پوچھا ہاں بھائی کوئی لٹن والا رہت نہیں گیا؟ انہیں آکھیا ایک بچہ ہی رہ گیا. آکھیا بچہ بلاؤ. غوث پاک نو بلایا گیا تے احمد بدوی ڈاکواں دا سردار کہنے لگا تیرے کول کی ہے؟ فرمایا میرے کو 40 دینار. آکھیا کتھے؟ آکھیا امی نے ایسی تے. آکھیا وہ دیڑ کے دکھا, وہ دیڑیا تے 40 دینار نکلے. ڈاکو نے تلی تلی رکھ لے تے کہنے لگا تو جھوٹ بول دیندا تے سانو کی پتہ سی تیرے کول دینار نے تے تو جھوٹ بول دیندا تیرے پیسے بچ جانے سن. غوث پاک فرمان لگے ہاتھ بچپن ہے تے ہنس کے فرمان لگے لے جھوٹ بولے پیسے تے بچ جانے سن پر ایمان تے نہیں سی نہ بچنا. ایمان تے نہیں سی نہ بچنا. ڈاکو دی چیخ نکل گئی. انہیں آکھیا تینوں گل کنے سمجھائی؟ آکھیا امی نے آکھیا سی بیٹا مرنو مر جائے جھوٹ نہ بولی. احمد بدوی دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا تو نکا جاؤ کے تے ماں دیاں منی جانا ہے تے میں ایڈا وڈا ہو کے رب دیاں بھی نہیں مندا پیا. انہیں آکھیا پھر انج کر مینوں توبہ کر, توبہ کرا تے معافی دے, توبہ کرا تے معافی دے. غوث پاک نے ڈاکواں دے سردار نو توبہ کرائی. انہاں کول معافی دے کے نا تے انہاں دوبارہ کلمہ پڑھا کے بیعت کیتا. سارے ڈاکو کہنے لگے کہ ڈاکواں چ تو سردار سیں تے توبہ چ بھی تو ہی سردار ہیں. میں کتاباں چ پڑھیا اے او احمد بدوی ہے جڑا ایڈا بڑا رب دا ولی بنیا کہ او دی قبر بھی جنت البقیع چ بنی سی. بچپن تو نگاہ کر دینے تے ولی بنائی جان دے. آگے بغداد آپ نے قرآن مجید حفظ کیتا. 9 سال دا درس نظامی اس دور چ جامعہ نظامیہ بیچ آپ نے بغداد چ پڑھیا. اگلی گل سنو, وہ جڑے ماں نے 40 دینار دیتے سن او تے ختم ہو گئے. ان بھوک لگی نا تے آپ فرماتے نے میں کئی باری بے ہوش ہو جانا بھوک دے نال تے لوگاں نے مینوں مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا. فرماتے نے بھوک نال کدے کدے اے حالت ہو جانی کہ میں مدرسے دے بچے نال لے کے تے بغداد دے دریائے دجلہ دے کنارے ٹر جانا. اوتھے صبح صبح سبزی بیچن والے اپنی سبزی بیچ کے منڈی چلے جاندے تے انہاں دی سبزی دھون دے نال جڑے پتے سبزی تے گوبھی وغیرہ دے کو پتے گر جاندے سن, او پتے کھا کے میں گزارا کردا رہیا پر نبی دا دین پڑھدا رہیا. مولوی ایویں نہیں بنیا جاندا. کدے جا کے مدرسے دا کسے دا وزٹ کر رات نو جایا جے کہ بچے کیویں صفاں تے ستے ہوندے. اساں وقت گزارے نہیں نا مدارس. اج لوگ ایتھے ویکھدے نے آسی صاحب دی بڑی ٹھاٹھ والی زندگی تے فلاں پر یقین کرے آجے میں لکھاں تے کروڑاں سلام کرنا انہاں علماء نو او جڑے اج بھی دال کھا کے تے ٹٹیاں صفاں تے بیٹھ کے محمد دے دین دی پہرےداری کری جا رہے. بیکن ہاؤس سے جڑے بچے پڑھ دینے ہوتے ایکس ایل آئی تے جان دینا پراڈو تے جان دینا پر او جڑا مدرسے جان دینا. میرے نبی نے فرمایا او جدو ٹور دے تو دے پیران دے تھلے فرشتے پر بچھا کے نال نال ٹور دے. غوث پاک عالم دین بن گئے. پھر اپنے وقت دے شیخ الحدیث تے شیخ القرآن بنے. مدرسہ بنایا, لوگ اپنے بچے داخل کرا گئے. ایک عورت آئی تے آ کے بچہ غوث پاک دی گودی چلا کے کہنے لگے میرے بچے نو بھی قرآن پڑھاؤ, انہوں بھی داخل کرو. آپ نے داخل کر لیا. حاجی صاحب احمد رضا صاحب ورک صاحب پیجان تھوڑے دیر بعد نا ماں بچے نو ملن آئی تے دیکھا بچہ بڑا کمزور. ماں نے بچے نو بٹھایا تے سکی روٹی دے ٹکر دال وچ بھگو کے کھا لیا.
ماں نو خیال ہے میں تے چوریاں کھلا کے پالیا سی تے میں تے بڑا موٹا تازہ کر کے بھیجا بابے نے دال کھلا کھلا کے میرا پتر کمزور کر دیتا ماں نو غصہ آیا غوث پاک دے حجرے بڑے غصے نہ لگئی تے اندر جا کے ویکھیا تے غوث پاک مرغے نہ روٹی پہ کھاون مائی نو ہور غصہ چڑھ گیا مائی بڑے غصے نہ کہنے لگی میں چوریاں کھوا کے پال کے دے گی سا میرے پتر نو عالم بناؤ تے انہوں دالاں کھوا کھوا کمزور کر چڑھیا تے آپ مرغے کھائی جاندے ہو نوجوانوں مائی دا جواب دے غوث پاک نے نہیں دیتا او جڑیاں مرغے دیاں ہڈیاں سامنے نے انہاں دے ہاتھ پھیر کے فرمان لگے کم بیذن اللہ آپ نے نہ فرمایا مرغا باغاں دیندا ہی اٹھ کے کھلو گیا مائی ول ویکھ کے کہن لگے مائی جی جدو تیرا پتر اس مقام سے آوے پھر پاویں دال کھاوے پاویں ککڑ جدو پتر اس مقام تے پہنچاویں گی پھر اودہ دو دل کرے کھا لوے پر ہن تے چکی چ گزرنا پاوے گا نا اجے علم حاصل کر رہے ہیں غوث پاک رضی اللہ تعالی عنہ پھر او شریعت ایک رات نفل پہ پڑھ دے تے چور آ گیا او جاگ دے ہو تسی ہو گئے ہو مست پر شیخ سادی فرماتے نے اونٹ مستے آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے حضرت خواجہ شمس الدین سیالوی دا مرید بیٹھا تھے کہ بابا ملنا ہے بابا جب ٹوریا تھے آپ اپنے مرید نو فرماتے نے خضر علیہ السلام نو ویکھ رہے تھے ویکھ لے اے خضر میں نو ملنا ہے سن تے مرید بول کے کہندہ میں اس خضر نو کیوں ویکھاں میں انہوں نہ ویکھاں جنہوں او خضر ملنا آیا تو حضرت خضر علیہ السلام ولیاں نہ ملاقات کر دے رہندے نے آج غوث پاک دے دروازے آئے آکھیا منو فلاں علاقے دا کتب فوت ہو گیا دیو آپ نے فرمایا صبح کے لا جائیو تے خضر کہنے لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے پھر ذمہ داری تو آڈی جے غوث پاک نے فرمایا میں ذمہ داری نہیں لانی تے حضرت خضر فرمان لگے پھر دیو کتب دیو غوث پاک نے کنڈا کھول کے فرمایا جا کتب لانا جے منگی تھلے چھپیا خضر علیہ السلام نے ادا بازو پکڑیا فرمایا کتب جی آؤ چلی آئے وہ کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام نے فرمایا چپ کر کے ٹری جاؤ تو بے گاؤں سے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو کتا بنا دیتا وہ چور کتا بن کے نالے بغداد دی گلیاں چٹورتا جاوے نالے آکھے لوگوں جاؤ اس بابے دے مرید ہو جاؤ جیڑا چورا نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کیویں جان دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بس بھائی جڑا چورا نو خالی نہ جان دے وے وہ غلاماں نو خالی کدو جان دیندا ہے باقی گلاں اگلی واری ایک حضرت قلم تو لکھنا نہیں او پیر میرے علی اللہ نے فرمایا سی میں کر دینا ویسے لکھ کر دئیے جی گل ہوئی جڑا تقدیراں لکھنا لوا کہ اللہ فرمایا تقدیراں لکھ وہی ہے جی اچھا چلو بھائی سبحان اللہ فرماؤ تو میں تو سنا دے گا جدو مرزا غلام احمد قادیانی لانتی مرزئی آیا نا جھوٹی نبوت دا دعویٰ کر کے تھے انہیں آگیا آؤ میرے مقابلے چ جن نے مقابلہ کرنا میرا علمی مقابلہ کرے انہوں پتہ سے کسے نہیں ہونا تے ایک بابا اٹھیا جدہ نا سی بابا پیر جماعت علی شاہ ایک بابا ساڑھا اٹھیا حضرت پیر میر علی شاہ اچھا بولو سبحان اللہ لاہور آ کے پیر جماعت علی شاہ نے سٹیج بنا لیا مرزا قادیانی دے گھر دے سامنے تے آپ نے ختم نبوت کانفرنس رکھ لی 40 روزہ کانفرنس فرمایا 40 راتاں روزانہ کانفرنس ہوئے گی لکھاں لوگ آگے تے روزانہ تقریریں ہو رہی ہیں ایک بندے نے کانے چاکھیا بابا جی یہ 40 روز کنہ کو لنگر ونڈو گے آپ نے فرمایا میں کیڑا کولو دینا میرا لنگر چورہ شریف دے رستے مدینیوں کے آیا ہوتا ہے میں بابے چورے والے دا لنگر بنڈی جانا ہے ہن جب گرامی قدر تقریریں ہو رہی ہیں حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ بھی آگے تو پیر جماعت علی شاہ صاحب سارے بابے کٹھے ہو گئے پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے مرزا قادیانی نے فرمایا میں تیرنا مناظرہ کراں گا نہ آوے آپ نے فرمایا ایک باری گھروں تے نکل
घरों ही ना निकले। आपने फरमाया चल हुन ए दस करना की है, तू तकरीरी मुकाबला नहीं करना चाहता? कहने लगा मैं तहरीरी मुनादरा करना है। फरमाया किवें? कहने लगा मैं सुप्रीम कोर्ट विच जाके ना ते फिर मैं मुकाबला करांगा। हजरत पीर मेर अली शाह ने फरमाया सानू ए भी कबूल है। गिरामी कदर हजरात जदों मुनाजरे दा वेला आया सुप्रीम कोर्ट विच पीर मेर अली शाह पहुंच गए पर मिर्जा कादियानी नहीं आया। आपने फरमाया किवें आवेगा? कहने लगा इंज करने सूरह फातिहा दी तफसीर मैं भी लिख के भेजना, तुसी भी लिख के भेजो। जेड़ा सही अरबी लिखे ते जिदी तफसीर बड़ी पावरफुल होवे ओ सच्चा। पीर मेर अली शाह ने फरमाया नाले नबूवत दे दावे करना है ते गल्लां लिखन लखा दिया करना है। आपने फरमाया लानतिया तू ते कहना सूरह फातिहा दी अरबी तफसीर तू ही लिखे मैं भी लिखाऊं। फरमाया इंज कर दे तू भी कागज पे कलम भेज दे, मैं भी ते कागज पे कलम भेज देना। जिदा कलम उठ के आप ही लिखे ओ ही सच्चा। ओ सच्चा जेड़ा कलम उठ के आप ही लिखे। मिर्जा कादियानी दौड़ गया, उन्हें आख्या नहीं नहीं इंज नहीं। आपने फरमाया किंज? कहने लगा एक मरीज तुसी लेके आओ ते एक मरीज मैं लेके आउना, तुसी भी दुआ करो मैं भी दुआ करना, जिदी दुआ ना मरीज ठीक हो जाए सच्चा। आपने फरमाया लांतिया गल्लां नबूवत दियां करना है ते गल्लां मरीजां वालियां करना है। दावे नबूवत दे ते गल्लां मरीजां वालियां। अल्लाह जिंदगी वाली नेक ते साले करे। गिरामी कदर हजरात आपने फरमाया लांतिया नबूवत दे दावे ते गल्लां मरीजां वालियां। आपने फरमाया तेरा सेक्रेटरी लंगड़ा है ओ ते तेरे को ठीक नहीं होया ते मरीज की ठीक करने ने तू। आपने फरमाया लांतिया गल्लां मरीजों वालियां करना है, दावे नबूवत करना है। फरमाया मरीज की करने में आजा कब्रिस्तान टुल चलने या मुर्दा तू जिंदा कर दे या मैं कर दे। किसी ने हजरत पीर मेर अली शाह ऊंचा बोलो सुनो ऊंचा बोलो। नारा तकबीर, नारा रिसालत, नारा तहकीक, नारा हैदरी, आसाना लिया चूरा शरीफ। किसी ने आख्या पीर मेर अली शाह एडा बड़ा दावा कीते मुर्दा जिंदा करना किवें करना सी? आपने फरमाया मैं केड़ा आप करना सी, मेरी कण ते हजूर ने थपकी दे के फरमाया तू कह दे असी कर देवांगे, असी कर देवांगे। जो पीर मेर अली शाह तस्बीह पढ़दे पढ़दे जा रहे गोलरे दे रेलवे स्टेशन ते अंग्रेज बंदूक लेके निकलिया ते अंग्रेज तस्बीह वेख के कहंदे बाबा जी ये की है? ते आप ओदी बंदूक वेख के फरमांदे ने ये की है? अंग्रेज कहता मेरा हथियार है, आप तस्बीह वखा के फरमाते ने मेरा हथियार है। कहने लगा बाबा जी ये की कर दो? आप ओदी बंदूक वाली इशारा करके फरमाते तुसी ये की कर दो? कहता मैं करके वखाना। उस सामने दरख्त परिंदा चहचहा रहा। अंग्रेज ने निशाना लेके गोली चला दी, गोली जाके परिंदे दे सीने च लग गई, परिंदा फड़फड़ा के जमीन से डिगे मर गया। अंग्रेज कहने लगा मैं दे नाल ए करना वा। आप तस्बीह पढ़दे पढ़दे मुर्दा परिंदे दे कोल गए, परिंदे नु तस्बीह लगाई, परिंदा उड़ के जाके दरख्त ते बैठ गया। फरमाया मैं ए दे नाल ए करना, फरमाया मैं भी ये नाल ये करना। आपने फरमाया जे मुर्दे ही जिंदा करने ते एक कम है, असी भी कर लेने। साडा नाना गौस पाक भी कर लेंदा ते उन्हां दा नाना कमली वाला भी कर लेंदा है। ओ जे ईसा अलैहि सलाम मुर्दे जिंदा कर सकदे ने ते कमली वाले दे नौकर नहीं कर सकदे। बस अल्लाह ताला तुहाडे वेड़े